क्यों नहीं खा रहे? सोने महबूब पूछते ने सोने अबू हुरैरा खजूर एक ते खादी, दूसरी क्यों नहीं खादी? सोने मेरी अम्मा ने भी कुछ नहीं खाता, ओदे वास्ते ले जावांगा। ये मेरे प्यारे अबू हुरैरा अपनी अम्मा नाल प्यार कर दे। मेरे पाक नबी फरमांदे ने ओ मेरे प्यारे अबू हुरैरा एक खजूर खा ले, तेरी मां वास्ते दो और खजूरा दे देंगा। व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अमालिना मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल्हु फला अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीक लहु व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु अरसलहुल्लाहु बिल्हक़्क़ि बशीरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़निहि व सिराजम मुनीरा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। सुब्हानक ला इल्म लना इल्ला मा अल्लमतना इन्नका अंतल अलीमुल हकीम। सुब्हानक ला इल्म लना इल्ला मा अल्लमतना इन्नका अंतल अलीमुल हकीम। रब्बि शरह ली सदरी व यस्सिर ली अमरी वाहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। रब्बि ज़िदनी इल्मन रब्बि ज़िदनी इल्मा। अल्लाहुम्मा फ़क़्क़िह फ़िद्दीन। अऊज़ु बिकलिमातिल्लाहि त्ताम्माति मिन शर्रि मा खलक़।
أما بعد فإن خير الحديث كتاب الله فخير الحدي حدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب أولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون. ارشاں تو مولا نے لوگوں دتیاں صفائیاں نے. ارشاں تو مولا نے لوگوں دتیاں صفائیاں نے. میرے سونے دے یاراں دا کردار بڑا سونا. محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چینا جو سر لینے آئے. یہ بندہ نوازی کے جوہر دکھائے خود کھا کے جوہر جواہر لوٹائے. خوشی اپنی اوروں کے غم میں بلا دی. خوشی اپنی اوروں کے غم میں بلا دی. دیا درد جس نے اسے بھی دوا دی. ہر قسم دی حمد و ثنا حمدہ ثناواں کبریائی بڑائی یکتائی شہنشائی وحدانیت اللہ سبحانہ و تعالی دی مقدس ذات واسطے بے شمار انگنت لا تعداد درود و سلام امام الاولین امام المرسلین سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. دوستو، بھائیو، بزرگو، عزیز قابل قدر نوجوان ساتھیو، جیڑی میں آیت تہاڈے سامنے تلاوت کیتی ہے، اس آیت اندر اللہ پاک نے ایسے علم نو چھپان والیاں دی وعید دا ذکر فرمایا جیڑا علم قرآن دا علم ہے، جیڑا علم اسمان تو رب رحمان نے نازل فرمایا. اے علم جیڑا بندہ بھی چھپائے گا، جیڑا بندہ بھی اس علم دے
رسول پاک صلی اللہ علیہ وسلم دی ایک بات دے اندروں ذرہ بھی چھپائے گا او دے بارے اندر قرآن نے فیصلہ کیتا ہے کہ او بندہ لانتی بندہ ہے جدے تے اللہ دی لعنت ہے۔ اس واسطے آج میں ایک ایسے پیارے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں حدیثاں بیان کرنے والے آقا علیہ السلام دا دن رات نوٹ کر کر کے میرے پاک نبی دا کیتے چلنا نوٹ کیتا، کیتے آقا دا بیٹھنا نوٹ کیتا، کیتے میرے پاک نبی دا کھڑا ہونا نوٹ کیتا، کیتے نماز تہجد فجر ظہر عصر مغرب عشاء نمازاں نو نوٹ کر کے ساڈے تک پیغام پہنچایا، سیرت و کردار پہنچایا۔ اونا پیاریاں نے نبی پاک نال پیار دا اس طرح دا انداز اختیار کیتا۔ آج بھی اسی اگر اپنے پاک نبی دی زندگی تو واقف ہاں، صرف اونا صحابہ کرام دی وجہ تو واقف ہاں۔ سب تو زیادہ جن نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں حدیثاں نو یاد کیتا، آقا علیہ السلام دیاں باتاں نو حفظ کیتا، اونا دا نام اسم گرامی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ایسی زندگی گزاری، تھوڑی جی زندگی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر گزار کے بہتا علم حاصل کر لیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا۔ آؤ اے کیسے صحابی کس وقت مسلمان ہوئے، کس وقت اسلام دے اندر داخل ہوئے، پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر کس وقت آئے۔ آؤ ذرا توجہ فرماؤ، انشاءاللہ بات سمجھ آئے گی۔ دعا کرو اللہ پاک سانو بھی صحابہ کرام دی زندگی سنا کے اللہ اوہو جی زندگی اپنانے دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک سانو بھی علم دین دے علم دا ذوق شوق عطا فرمائے۔ آؤ ذرا توجہ فرماؤ، مال کے کائنات دے پیارے صحابی، میرے پاک نبی دے پیارے صحابی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایسا صحابی جس صحابی نے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دا جدو تذکرہ سنیا نا ہے مکے دے اندر انہاں دے قبیلے دا بندہ طفیل بن عمر حضرت ابو ہریرہ ایک ایسے قبیلے دے رہن والے، مکے تو باہر مدینے تو دور، اے ایسا قبیلہ دوست قبیلہ جس قبیلے دے اندر پیارے ابو ہریرہ رضی اللہ عنہ نے پرورش پائی، ایسا قبیلہ، اور انہاں دے اندروں ایک طفیل بن عمر اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر حاضر ہویا خیبر دے موقع تو پہلے۔ اس وقت انہیں جدو کلمہ پڑھیا اپنے قبیلے اندر گیا، اپنے پنڈ اندر دیہات اندر گیا، اوتھے اپنے لوگاں نو انہاں نے اسلام دی دعوت دینی شروع کر دیتی۔ پھر اس وقت حضرت ابو ہریرہ بھی انہاں مسلمان ہونے والے اندر مسلمان ہوئے، اور پھر ایک خیبر دے موقع تے مدینے اندر آئے۔ پتہ چلیا رسول پاک صلی اللہ علیہ وسلم تے خیبر دے میدان دے اندر نے اس وقت مدینے اندر رکے نہیں، جوانی دی عمر سی، انہاں دے اندر ایمانی جوش سی، جس وجہ تو مدینے اندر رکنا گوارا نہیں کیتا، بلکہ سرکار دے نال جا کے اوتھے میدان دے اندر کافراں دا مقابلہ کرنا گوارا کیتا، تاکہ اوتھے جائیے رسول پاک صلی اللہ علیہ وسلم نو تے ایک مجاہد دی ضرورت ہے، ایک جانثار دی ضرورت ہے۔ پھر اوتھے گئے، تھے جا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جس قلعے دا نبی پاک نے محاصرہ کیتا، نال نبی پاک دے نال پورا تعاون بھی کیتا۔ اے پیارے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، اللہ دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر اس وقت آیا جدو میرے پاک نبی خیبر دے میدان دے اندر سی آقا علیہ السلام دشمنہ دا مقابلہ کر رہا سی دشمنہ دا گھیراؤ کیتا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے اس وقت نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چہرہ انور ویکھیا آقا علیہ السلام دی خدمت اندر حاضر ہویا ہے سونےو اسی تہانوں دیکھنا چاہندے سونےو اسی تہاڈے نال پیار کرنا چاہنے آئے سونےو اسی بھی تہاڈا ساتھ دینا چاہنے آنا ہے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے نال پیارے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے ایسا کردار ادا کیتا ایسا جوش تے ولولا انداز دا اختیار کیتا نا ہے جن دی وجہ تو میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی قربت حاصل ہوئی نا ہے جدو میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم آئے مدینے شہر دے اندر میرے پاک نبی مدینہ منورہ دے اندر آئے آقا علیہ السلام اس مدینے بستی دے اندر اس مدینے شہر دے اندر میرے پیارے نبی نے مسجد نبوی تعمیر فرمائی نا ہے اس مسجد دے اندر اے صحابہ کرام جڑے دوروں دوروں چل کے آئے جڑے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے دوروں کلمہ پڑھ نماز سے آئے آقا علیہ السلام کو لائے کار بار چھڑ کے آئے بیویاں اولاداں چھڑ کے آئے اپنے والدین چھڑ کے آئے عزیز و اقارب چھڑ کے آئے دوست و عیار چھڑ کے آئے نائے اینا سارے نے میرے پاک نبی کول ڈیرا لگایا ہے سونےو اسی کتھے جائیے سونےو ایسی جگہ کوئی نہیں جتھے جا کے اسی اپنا دن رات گزاریے اسی سمجھنے یا سرکار دے قدماں دے اندر رہ کے سرکار کولو علم حاصل کر لئیے سرکار علیہ السلام دے کولو سرکار جڑے منہ اندروں موتی بول رولن گے آقا جو جو بولن گے اسی موتی رول دے جائیں گے اسی سونے ہوئے پھول تے کلیاں اپنیاں چولیاں دے اندر سمیٹ دے ہی جاواں گے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے اس وقت میرے پاک نبی دے کول ایسے صحابہ جنہ صحابہ نو اہل صفا کیا گیا اہل صفا صحابہ 70 صحابہ کرام جڑے مسجد نبوی دے اندر رہا کر دے میرے پاک نبی نے ایک چبوترا تیار کروایا چبوترا ایسی جگہ جیڑی عام زمین تو تھوڑی جی اچھی جگہ ہوئے اوتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جگہ بنوائی اور صفا کہلائی جیڑے صحابہ کرام اس مسجد نبوی اندر رہا کر دے اس جگہ تے دن رات گزاریا کر دے رسول پاک صلی اللہ علیہ وسلم دے کول علم حاصل کریا کر دے او صحابہ کرام اہل صفا کہلائے تے اونا دے اندر جلیل القدر صحابی محدث حدیث محافظ حدیث سرکار علیہ السلام دیاں حدیثاں دی حفاظت کرن والا نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں حدیثاں نو یاد کرن والا سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ انہاں دا اصل نام عبد الرحمن ایدہ اصل نام عبد الرحمن جہلیت دے دور دے اندر کلمہ پڑھن تو پہلے انہاں دا نام عبد الشمس سی یعنی کہ شمس دا بندہ شمس کیا جاندہ ہے سورج نو سورج دا بندہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے انہاں دا نام عبد الرحمن رکھیا جیڑا اللہ پاک نو سب تو زیادہ پیارا اے سورج دا بندہ نہیں اے رحمان دا بندہ ہے اے سورج دا بندہ نہیں اے مالک و مختار دا بندہ ہے جن نے انہوں پیدا کیتا ہے آؤ اے پیارے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ انہاں دی کنیت ابو ہریرہ اس واسطے سے رکھی گئی کہ اے بلیاں نال پیار کرنے والے انہاں نو ایک بلونگڑا بلی دا بچہ ملیا اس بچے دے نال حضرت ابو ہریرہ کیا کر دے جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم کو لاندا او میرے کول ہوندا
جدوں میں باہر جاندا لکڑیاں دا جدوں میں اپنا کام شروع کیتا لکڑیاں کٹن جاندا او میرے نال ہوندا بکریاں چراندا میرے نال ہوندا تے اس وجہ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک صحابی نے مینوں کہا ہریرہ ابو ہریرہ اس وقت تو میں اپنی کنیت نو پسند کیتا جیڑی کنیت میرے پاک نبی دی زبان تو بھی ادا ہوئی میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم بھی کیا کر دے ابو ہریرہ اوے بلیوں کے باپ ابو ہریرہ فرما دے مینوں یہ لفظ بڑا ہی پیارا لگا جیڑا اصل نام تے انہاں دا چھپ گیا تے انہاں دی کنیت ظاہر ہو گئی بعض لوگاں اندر نام ظاہر ہوندے نے بعض کسے نام تو مشہور بعض کوئی نام تو مشہور ہے لیکن اصل نام بعض لوگاں دا چھپ جاندا ہے لک جاندا ہے اوندا کسے نو خاص پتہ نہیں ہوندا لیکن جیڑا لوگاں رکھیا ہوندا گھر والیاں رکھیا ہوندا پیار نال او نام لوگاں اندر پھیل جاندا لوگ پھر اس سے نام تو پکار دینے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حاضر ہوئے آقا علیہ السلام دے اس مسجد نبی دے اندر رہنا شروع کیتا آقا علیہ السلام دے نال پیار دا اس قدر اندازے نہ ہے اس قدر میرے پاک نبی نال محبت نہ ہے آقا علیہ السلام نال اینیاں محبتاں سی نہ ہے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا انتظار کر دے سونے محبوب مسجد نبی دے اندر حاضر ہون آقا علیہ السلام اپنی زبان دے اندر گفتگو کرن آقا علیہ السلام وما ينطق عن الهوى دی زبان نو حلان میرے واسطے وہ حدیث بن جائے میرے واسطے وہ عمل بن جائے میرے واسطے وہ ایسا آئیڈیل بن جائے نہ اگر میں وہ عمل کرا میرے پاک نبی میرے واسطے اللہ دے کولو دعا کرن اللہ پاک میرے واسطے خیر ہی خیر رکھ دینا ہے میرے پیارے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے آقا علیہ السلام دی مسجد نبی دے اندر میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے کول آئے انہاں دی کما جانے جیڑی وڈیری جی عمر نہ پیارے ابو ہریرہ رضی اللہ عنہ اپنے علاقے اندر انہوں چھڑنا گوارا ہی نہیں کر دے فرماندے نے امی مینوں تیرے نال بڑا پیار ہے تینوں چھڑ کے کتے جاواں تیرے تو بغیر میرا گزارا کوئی نہیں تیرے تو بغیر میں رہ ہی نہیں سکتا اس واسطے تم ہی میرے نال جانا ہوئے گا ماں نے کلمہ نہیں پڑھیا ماں مشرکہ ہے لیکن پیارے ابو ہریرہ اتنا پیار کر دے آ گئے لے کے میرے پاک نبی دے شہر مدینہ دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ادھر مسجد نبی دے اندر اہل صفہ دے اندر بیٹھ گئے ایک تعلیم حاصل کر دے اے میرے پاک نبی دے اس چبوترے دے بیٹھ گئے اے صفہ والے چبوترے تے بیٹھ کے اے دین دا علم حاصل کر دے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے کول ایسے ایسے صحابہ آئے ایسے ایسے جانثار آئے کوئی فارس تو چل کے آیا ہے کوئی میرے پاک نبی دے کول حبشے تو چل کے آیا ہے کوئی میرے پاک نبی دے کول روم دے اندروں چل کے آیا ہے دور دور تو میرے پاک نبی کول جانے سارا آئے اسے مقام تے انہوں نے ڈیرے لگائے آقا علیہ السلام دا کلمہ پڑھیا ہے میرے پاک نبی دی خدمت کر دے آقا علیہ السلام کو علم حاصل کر دے جدو جہاد دا موقع بن جاندا آقا نو ایک ایک بندے دی ضرورت ہوندی اہل صفہ بھی تیار ہو جاندے سونیو اسی اس جہاد تو اسی اس سعادت تے اعزاز تو پیچھے نہیں رہ سکدے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال اے لڑ دے جہاد کر دے میرے پاک نبی دے نال مل کے کافراں دا مقابلہ کر دے اے لوگ نے جنہاں نے میرے پاک نبی دی خدمت بھی کی تھی آقا دے کولو علم بھی حاصل کیتا ہے میرے پیارے نبی دا پیار بھی حاصل کیتا ہے سونے نبی دے کولو دعاواں بھی لائیاں ہے آؤ ذرا توجہ فرماؤ انہاں دے اندر میرے پیارے ابو ہریرہ رضی اللہ عنہ بیان کر دے
ساڈا اس وقت ایسا دور ہوندا ہے صبح دی کھادی پتہ نہیں شام نو کھانی کہ نہیں کھانی، شام نو کھادی پتہ نہیں صبح کھانی کہ نہیں کھانی، صبح کھادی دو دو دن گزر جاندے، تین تین دن کھانا کھانے نو گزر جاندے۔ اے میرے پیارے اہل صفہ صحابہ جنہ دے اندر ابو ہریرہ رضی اللہ عنہ ریا کر دے، انہاں صحابہ دی ایسی کفیت سی نہ ہے اوے لوگوں دین دا علم حاصل کرنے واسطے انہاں نے کتنیاں مشقتاں برداشت کیتیاں انیاں مشقتاں آئیاں لیکن انہاں نے اپنے علم دے جذبے نو کمزور نہیں ہون دیتا بلکہ انہاں نے اسلام دے علم نو حاصل کیتا ہے، انہاں نے دین دے علم نو حاصل کیتا ہے۔ اس واسطے ساڈے بچیاں واسطے ساڈے واسطے روشن مثالاں بن گئیاں ہے، جویں انہاں نے مشکلاں برداشت کیتیاں ہے، بھوکاں تے پیاساں برداشت کیتیاں ہے۔ پیارے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے سانو اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے کول کھجوراں آ جاندیاں، ایک کھجور دیندے سارا دن ہی او دے نال گزارا کرنا ہوندا ہے، بعض دفعہ کھجور بھی نہ ملنی لیکن اسی اسی طرح مسجد نبی دے اندر ایتھے مسجد نبی دے اندر لیٹے رہندے پے رہندے نہ ہے، سارا دن ایویں ہی لیٹیاں گزر جاندا ہے۔ ادھر انصاری صحابی کھیتی باڑی کر دے، ادھر جڑے نبی دے مہاجر صحابہ ہے مکے تو آئے تاجر صحابہ او تجارتاں کر دے، بازار دے اندر جا کے مال نو بیچیاں کر دے، خرید و فروخت کر دے، لیکن ساڈی کفیت ایسی اللہ دے نبی کولو علم حاصل کر دینا ہے۔ اس واسطے کئی صحابہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ ہے میرے تے اعتراض کر دے اوے ابو ہریرہ تو ہی ساریاں حدیثاں بیان کردا رہنا ہے، ابو ہریرہ تو بڑیاں حدیثاں بیان کرنا ہے۔ ابو ہریرہ فرمایا کر دے اوے اللہ دے بندیو اوے نبی دے یارو تہانوں پتہ ہی نہیں اسی جس طرح علم حاصل کیتا ہے، اسی جس طرح اللہ دے نبی کو علم دی دولت حاصل کیتی تہانوں تے پتہ ہی کوئی نہیں، تسی انصاری صحابہ تسی تے کھیتی باڑی کر دے، تسی تے اپنے کھیت اندر جا کے سارا دن کھپ دے کھیت گوگان دے کھیت نو کٹ دے، لیکن میں اللہ دے نبی کول بیٹھ کے حدیثاں نو یاد کرنا ہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے کول بیٹھ کے آقا علیہ السلام دی زبان دے اندروں نکلن والیاں باتاں نو حفظ کریا کرنا ہے۔ لیکن مہاجر صحابہ میرے پاک نبی دے صحابہ اے بازار اندر جا کے اپنے کاروبار اندر مصروف نہیں، لیکن ابو ہریرہ فرماندے نے میں آقا دے کولو تعلیم حاصل کرن اندر مصروف سا، اوے میں اللہ دے نبی دیاں حدیثاں زیادہ بیان کیوں نہ کرائے کیونکہ میں شب و روز نبی پاکل گزارے، بھکھا واں تاویں گزارے، رجیاں واں تاویں گزارے، آقا علیہ السلام دے کول ہر لمحہ گزارے آئے، آقا علیہ السلام دے کولو ہر حدیث نو نوٹ کیتا، آقا علیہ السلام دے کولو ہر بات نو نوٹ کیتا، حبیب خدا صلی اللہ علیہ وسلم دے ہر کولو فعل نو نوٹ کر کے امت تک پہنچایا میرے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے۔ آؤ ذرا توجہ فرماؤ نا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم ابو ہریرہ نال اتنا پیار کریا کر دے، آقا علیہ السلام فرمان دے اوے پیارے ابو ہریرہ، اوے پیارے ابو ہریرہ، میرے پیارے صحابی ابو ہریرہ تیرے نال کیوں نہ ہوئے لوگ بھی پیار کرن، حبیب خدا بھی پیار کرے نہ، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے کول ایک دن پیارے ابو ہریرہ روندے روندے آئے، آقا علیہ السلام نے ویکھیا پیارا ہریرہ ابو ہریرہ رو رہے آئے، میرے پاک نبی پوچھ دے نے اوے پیارے ابو ہریرہ کیوں رو رہے آئے، پیارے ابو ہریرہ تیریاں اکھاں دے اندر کیوں آنسواں دیاں چڑیاں نے، سونےو اج میں گھر اندر گیا واں میری ماں نے تہاڈے بارے اندر نازیبا الفاظ کہے، سونےو تہاڈے بارے اندر اونے گستاخانہ الفاظ کہنے، لیکن ابو ہریرہ تہاڈے
نال اتنا پیار کردا ہے تہاڈے بارے ایسے الفاظ سن ہی نہیں سکدا ہے۔ سونےو ابو ہریرہ دا ایمان اس بات نو برداشت نہیں کردا ہے۔ سونےو میری ماں واسطے دعا کرو اللہ پاک ہدایت عطا فرمائے، اللہ پاک میری ماں نو کلمے دی دولت عطا فرمائے، اللہ پاک میری اماں جان نو اسلام دی دولت دے نال سرفراز فرمائے۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے کول اے پیارے ابو ہریرہ بیٹھے، میرے پیارے نبی نے ہاتھ اٹھائے، آقا علیہ السلام نے دعا فرمائی، اللہم اہدی ام ابی ہریرہ، اللہ سونے ابو ہریرہ دی اماں جان نو ہدایت عطا فرمائے، اللہ اسلام دی دولت عطا فرمائے، اللہ سونے اسلام دا نور، اسلام دا نور ابو ہریرہ دی اماں دے دل اندر بھی روشن فرمانا ہے۔ پیارے ابو ہریرہ نے جی میرے پاک نبی کو یہ الفاظ سنے، ابو ہریرہ فوراً رکے نہیں، دوڑ دے جا رہے نے، کر دے اندر دوڑ دے جا رہے نے۔ پیارے ابو ہریرہ فرمان دے اج ویکھیا جائے نبی پاک دی دعا آسماناں تے پہلے پہنچ دیے کہ میں اپنے گھر اندر پہلے پہنچنا ہے۔ ابو ہریرہ فرماندے نے میں اجے گھر دے دروازے تے پہنچیا ہے، میں سمجھ لیا آج میرے پاک نبی دی دعا ابو ہریرہ تیرے تو پہلے آسماناں تے پہنچ گئی ہے نا ہے۔ میں ویکھیا ہے گھر دے اندروں آواز آ رہی، پانی گرن دی آواز آ رہی ہے نا ہے، انج لگدا ہے جویں میری اماں جان غسل فرما رہیاں نے، جویں ابو ہریرہ کہندے میں دروازہ کھڑکایا ہے، میری ماں نے تھوڑی دیر بعد دروازہ کھولیا تینج لگدا ہے میری ماں دے والاں دے اندروں پانی گر رہا ہے نا ہے، میری ماں دے زبان تے کلمہ جاری، اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے آقا علیہ السلام نے دعا فرمائی، اللہ پاک نے میری ماں نو ہدایت عطا فرما دیتی نا ہے۔ یہ میرے پاک نبی نو پیارے ابو ہریرہ نال اتنا پیار سینا ہے، اس واسطے دوستو یہ میرے پیارے ابو ہریرہ بھی اپنی اماں جان واسطے اتنا پیار رکھ دے، اتنیاں محبتاں رکھ دے اپنی ماں نال، آقا کولو ہدایت دی دعا کروائیے، آقا علیہ السلام دے کولو ہدایت منگیے، ماں دی بربادی نہیں منگی۔ اس واسطے لوگوں والدین نال پیار کریا کرو، کیونکہ مالک کائنات نے فرمایا ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اللہ دی عبادت بھی کرو، اللہ دی کتائی بھی منو، اللہ دے کلمے اللہ نو الہ بھی تسلیم کرو، لیکن والدین نال احسان بھی کرو، والدین نال پیار بھی کرو، والدین نال محبتاں کرو نا۔ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے اے پیارے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آئے میرے پاک نبی کو، ہن ماں نے کلمہ پڑھیا، پہلے روندا آ رہا سی، ان خوشی دے نال اکھاں دے اندر پھر بھی آنسو نے، کہندے نے سونےو الحمدللہ اللہ نے میری ماں نو ہدایت دی دولت عطا فرما دیتی۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے کول اجے بیٹھے نے، کہندے نے سونےو میری ماں واسطے دعا کرو، میری اماں جان واسطے دعا کرو، میرے واسطے دعا کرو کہ اللہ پاک میری ماں دی تے میری محبت مومناں دے دل اندر بٹھا دینا ہے، مومن لوگ میرے نال تے میری ماں نال پیار کرنا شروع کر دینا ہے۔ میرے پاک نبی نے دعا فرمائی، اللہ سونیا ابو ہریرہ تے ابو ہریرہ دی ماں اے مومنہ دے محبوب بن جاننا ہے، اے اللہ دے کولو اے دعاواں ہو رہیاں نے کہ اے مومن لوگاں دے پیارے بن جان، مومن لوگ انہاں نال پیار کرنا ہے، ایسا پیار میرے پیارے ابو ہریرہ نو اپنی اماں جان دے نال نہ ہے۔ اے میرے پیارے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جڑے نبی پاک نال بھی پیار کر دے، ادھر پیارے اپنی اماں جان دے
دے نال بھی پیار کر دے، نہ اپنی ماں دی نافرمانی کیتی، نہ اپنی ماں دی بربادی دا سوچیا، نہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال نافرمانی دے نال ایسا جملہ ایسی بات جڑی میرے پیارے نبی نو برداشت نہ ہوئے، کیونکہ ابو ہریرہ دا ایمان اس قدر نرالا ہے، اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ ایسے میرے پاک نبی دا ابو ہریرہ جڑے میرے پاک نبی دے گلستان دا پھولے، آقا علیہ السلام دے باغ و بہار دا ایسا پیارا انمول موتی میرے پاک نبی دے یاراں دا یارے، میرے پاک نبی دا وفادار جانے سارے، آقا علیہ السلام دے دین نو حاصل کرنے واسطے بھوکا پیاسا نو برداشت کیتا ہے۔ انہاں نے اپنے کپڑیاں دے بارے نہیں سوچیا، انہاں نے اپنے کھانے پینے دے بارے نہیں سوچیا، دنیا داری دے بارے نہیں سوچیا، بلکہ انہاں نے سوچیا ہے دین اسلام نو یاد کرنے واسطے سوچیا ہے۔ آؤ ذرا توجہ فرماؤ، پیارے ابو ہریرہ دی بات ہو رہی ہے نا، ابو ہریرہ اپنی اماں جان دے نال پیار اس قدر کر دے، آج ماں کر دے اندر کسے کرو کوئی چیز آ جائے، کھان والی چیز آ جائے، ماں رکھ دیندی ہے میرے بیٹا کھائے گا، میری بیٹی کھائے گی، میں اپنی اولاد نو تھوڑی تھوڑی کر کے کھوا دیاں گی، لیکن ابو ہریرہ پیارے ابو ہریرہ اتنا پیار کر دے اپنی اماں نال، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے اہل صفہ جڑے نبی پاک دے صحابہ آقا علیہ السلام نے انہاں نو دو کھجوراں دتیاں ہیں، ابو ہریرہ نے ایک کھجور کھا لی، ایک کھجور نو اپنی مٹھ اندر بند کر لیا ہے، آقا ویکھی جا رہے نے ابو ہریرہ کھجور کھاندا کیوں نہیں، ابو ہریرہ کھجور کیوں نہیں کھا رہے، سونے محبوب پوچھ دے نے سونے ابو ہریرہ کھجور ایک تے کھادی دوسری کیوں نہیں کھادی، سونےو میری اماں نے بھی کچھ نہیں کھادا او دے واسطے لے جاواں گا، اے میرے پیارے ابو ہریرہ اپنی اماں نال پیار کر دے، میرے پاک نبی فرمائے اے میرے پیارے ابو ہریرہ اپنی اماں نال پیار کر دے، میرے پاک نبی فرمان دے نے او میرے پیارے ابو ہریرہ ایک کھجور کھا لے تیری ماں واسطے دو اور کھجوراں دے دیاں گا، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے پیارے صحابی دی دل آزاری نہیں ہونے دیتی، تاکہ پیارا ابو ہریرہ ماں نال محبتاں کرنے والا ہے، ماں نال پیار کرنے والا، ماں نال اس قدر نرالی اس قدر پیار کرنے والا ہے، اس قدر نرالی محبت رکھنے والا ہے نا، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم ایک دن پیارے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایسا دن ہویا، ابو ہریرہ فرمان دے مینوں بڑی بھوک لگی، میں انج کر کے زمین تے لیٹ گیا بھوک دی وجہ تو اپنا پیڑ زمین دے نال لگا دیتا ہے نا، کمر سیدھی نہیں ہوندی، میں اپنے پیڑ تے پتھر بن لینا ہے، اس قدر دی کفیت میرے پیارے صحابہ دی، اس قدر دی کفیت میرے پاک نبی دے یاراں دی، لیکن ابو ہریرہ فرمان دے ایک دن ایسا ہویا ہے میں زمین تے لیٹیا ہویا ہے، اپنا پیڑ زمین دے نال لگایا ہویا ہے، ادھروں میرے پیارے نبی دا صحابی صدیق ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آئے، ابو بکر آئے، حضرت ابو ہریرہ فرمان دے میں پوچھیا اے میرے پیارے ابو بکر اس آیت دا مفہوم دے دسو، اس آیت دا معنی تے دسو نا، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا، جنہاں نے قیدیاں تے اللہ جنہاں نے قیدیاں نو کھانا کھلایا ہے، جنہاں نے مسکیناں نو کھانا کھلایا ہے، اللہ پاک انہاں نال پیار کرنے والا ہے، جنہاں نے اللہ دی محبت دی خاطر یتیماں مسکیناں تے قیدیاں تے رحم کر کے کچھ کھلایا پلایا ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ ابو بکر رضی اللہ عنہ کو پوچھ دینے، ابو بکر نے معنی مفہوم دسیا تے چل پینا
ہے۔ ابو ہریرہ فرماندے نے میں سمجھیا کہ ابو بکر نو سمجھ آ جائے گی، میرے آثار نو سمجھ لے گا، لیکن ابو بکر نے دسیا معنی مفہوم تے چل گئے، لیکن عمر فاروق آئے، عمر فاروق رضی اللہ تعالی عنہ کولو معنی پوچھیا نہ ہے، او پیارے عمر مینوں اس آیت دا معنی دسو نا۔ حضرت عمر فاروق نے معنی دسیا، او بھی چلے گئے نا، انہاں نو بھی سمجھ نہ آئی۔ تھوڑی دیر گزری، عثمان غنی آئے، انہاں کولو پوچھیا لیکن انہاں نو بھی سباب دی سمجھ نہ آئی۔ ہن حبیب کبریا آ رہے نے، والی بطحا آ رہے نے، محبوب خدا آ رہے نے، آمینہ دے لال پیکرے حسن و جمال میرے پاک نبی آ رہے نے نا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے سونے محبوب دی اس آیت دا معنی تے دسو، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ سونےو مینوں معنی دسو، جدو ابو ہریرہ نے آیت پڑھی میرے پاک نبی نے ابو ہریرہ دے چہرے ول ویکھیا، آقا علیہ السلام نے چہرے دے آثار نو پڑھ لیا، میرے پاک نبی نے چہرے دے آثار ویکھے۔ آقا فرماندے نے ابو ہریرہ انج لگدا ہے جویں تینوں بھوک لگی ہوئی ہے۔ میرے پاک نبی فرماندے نے ابو ہریرہ چل اللہ پاک بندوبست کر دے گا۔ میرے پیارے نبی ابو ہریرہ نو نال کھڑا کیتا ہے، جا رہے نے مسجد نبی دے اندر گئے نا، آقا علیہ السلام اسے مقام تے صفا والے مقام تے آئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے گھر دے اندروں پتہ کیتا کوئی چیز ہے وے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دسیا گیا سونےو ایک تہاڈا صحابی دودھ دا پیالہ دے کے گیا ہے، آقا علیہ السلام دودھ دا پیالہ باہر لے کے آئے، انج کر کے میرے پاک نبی نے انج دودھ دا پیالہ رکھیا تے ابو ہریرہ نو فرماندے او پیارے ابو ہریرہ چل جننے بھی صحابہ اہل صفا والے صحابہ جڑے مسجد نبی دے اندر رہیا کر دے دن رات گزاریا کر دے، پتہ نہیں بیچاریاں کچھ کھادا کہ نہیں کھادا، جا ساریاں نو بلا کے لے گیا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے نالے میرے دل اندر خیال ہے یار ابو ہریرہ ایک پیالہ تے سارے صحابہ ایک ہی ماجرا ہے یار، ایک پیالہ کیویں سارے تو پورا آئے گا۔ ابو ہریرہ فرماندے مینوں تے بھوک بڑی لگی ہے، میری بھوک آوازاں دے رہی سی۔ ابو ہریرہ ساریاں تو پہلے یار تو پینا ہے، لیکن ابو ہریرہ فرماندے نے نبی پاک دی نافرمانی کرن دا تے ارادہ ہی کوئی نہیں ہے، اس واسطے میں چل پیا سارے صحابہ نو بلا کے لے کے آیا ہے۔ او جڑے نبی دے صحابہ 70 صحابہ ہے سارے آئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بٹھا لائے، آقا فرماندے نے چل ابو ہریرہ بری بری سارے انو پلانا ہے، سارے صحابہ پیتی جا رہے نے۔ ابو ہریرہ فرماندے نے میں ویکھی جا رہے ہیں ابو ہریرہ یار ایک پیالہ ایک کی میں پورا آئے گا۔ ابو ہریرہ پیارے فرماندے نے میرا دل کہندا ہے ابو ہریرہ تو رہ جائے گا، تو یار بھوکا رہ جائے گا، پیاسا رہ جائے گا، لیکن ابو ہریرہ فرماندے نے میں پیائی جا رہا ہے، سارے صحابہ نے پی لیا، پیالہ اوے دا اوے رہا ہے، پیالے دے اندروں ذرا جنہ بھی کٹیا نہیں۔ میرے پیارے نبی فرماندے ابو ہریرہ چل ہن تو پینا ہے، اے ہاں پیر جڑا مریداں نو پیاریا ہے خود ویکھ رہا ہے، میرے پاک نبی نے پیری تے مریدی دا ول دسیا ہے۔ لوگو پیر او ہوندا ہے اپنا نہیں سوچدا مریداں دا سوچدا ہے، اپنا نہیں سوچدا، اپنے اشنا دین اسلام دے اے پیروکار لوگاں دا سوچدا ہے۔ اے میرا پاک نبی صلی اللہ علیہ وسلم، اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو ہریرہ اور پینا ہے۔ ابو ہریرہ فرماندے میں پھر پینا شروع کر دیتا ہے، فرمایا میرے پیارے نبی جی میں رج گیا۔ آقا فرمان
فرماندے نے ہور پی، ابو ہریرہ فرماندے نے میں پھر پینا شروع ہو گیا ہے۔ میرے پیارے نبی فرماندے نے ابو ہریرہ ہور پی لائے، کہندے نے سونےو ہن تے انگلاں دے ناخنا چو دودھ دا نکلن دا خدشہ ہے نہ ہے، اس واسطے ہن تے ہتھاں دیاں انگلاں تک دودھ پہنچ گیا ہے نہ ہے۔ ابو ہریرہ کول اور پیتا ہی نہیں جاندا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی محدث حدیث ابو ہریرہ بیان کر دینے، اس تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پیتا ہے، اس تو بعد پیران دے پیر آمینہ دے لال انبیاء دے امام نے پیتا نہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پیتا تے پیالہ ختم ہو گیا ہے۔ میرے پاک نبی دا معجزہ بھی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ان لوگاں نو کھلان پلان دا وال بھی دسیا نہ ہے۔ آقا علیہ السلام نے اپنے یاراں اپنے مریداں دا خیال کرنا بھی دسیا نہ ہے۔ پیران دیاں وڈیاں وڈیاں کوٹھیاں تے مریداں دے بیچارے دیہاڑیاں ہی کردے پھردے نے، مرید بیچارے گلیاں بازاراں دے اندر تکے کھاندے پھردے نے۔ ایک ایسا پیر ہے، ایک ایسا مرید ہے جن نے اپنا پیر پھڑیا ہے۔ اوے لوگو پیر ایسا بناؤ جیڑا پیران دا پیر ہے، جیڑا انبیاء دا امام ہے، جیڑا اپنے امتیاں نو پلاندا ہے کھلاندا ہے لیکن کچھ لیندا نہیں۔ انہیں جدو بھی لیا ہے اسلام واسطے لیا، جہاد کرن دی خاطر لیا، اللہ دے راہ اندر مال لیا ہے۔ لوگو اللہ دے کر دی تعمیر واسطے مال جمع کراؤ، لوگو جہاد تے جانا، مال و اسلحہ بنانا، اس واسطے اپنا مال جمع کراؤ، سواریاں دیو تاکہ اسلام دی جہاد اسلام دی علم نو بلند کرنے واسطے جہاد کیتا جائے، انہاں کافراں ظالماں نو دسیا جائے اسلام سپر پاور بن چکے ہیں۔ میرے پاک نبی نے اس وقت اپنے مریداں دے کولو سوال کیتا، لیکن آج کل مرید بیچارے پیچھے پیچھے پیران دیاں وڈیاں وڈیاں بلڈنگاں انہاں نے بڑے بڑے ایکڑ زمیناں دے بنا لے، مرید بیچارے اوویں دے اوویں نے۔ اس واسطے لوگو اے پیر دیکھو، اے ابو ہریرہ دا پیر ہے، اے پیارے نبی دے صحابہ دا پیر ہے، اے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے جنہاں نے کردار دیتا امت نے ایک ول دسیا ہے۔ آؤ ذرا توجہ فرماؤ، او کیسا نبی؟ بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی، کھلانا پلانا محمد نے دسیا۔ بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی، کھلانا پلانا محمد نے دسیا۔ وہ کیسا نبی، وہ کیسا پیارا محبوب ہے، وہ نبیوں میں رحمت لقب پانے والا، مرادیں غریبوں کی برلانے والا، مصیبت میں غیروں کے کام آنے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا۔ ایسا سونا کتھوں لے آواں، ایسا سونا کیڑ کتھوں ملے گا، ایسا سونا کیڑی ماں جنے گی، ایسا سونا کتھوں آئے گا جنا اپنے مریداں دا خیال کرے گا، ایسا پیر کتھوں ملے گا جڑا اپنے منن والیاں دا خیال کرنے والا ہے۔ لیکن میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے پیر ہی ایسا پکڑیا، پیر ہی اینو منیا جڑا ساریاں دا امام ہے، جڑا امام الانبیاء ہے، سارے کائنات دا سردار ہے نا ہے۔ آؤ ذرا ٹائم بہت تھوڑا، میں اپنی بات نو مکمل کرنا چاہنا ہے۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے کول ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے، ایک دن مینوں بڑی بھوک لگی ہے، میرے وہاں سے بھوک دے مینوں اتنا کمزور کر چھڑیا ہے، میرے تے فقر و فاقے دے بڑی تنگی دے حالات آ گئے نے۔ میں اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول تھوڑیاں جیاں کھجوراں لے کے آیا ہے، ایک تھیلے دے اندر پا کے لے کے آیا، آقا علیہ السلام نے فرمایا ہے سونے انہاں دے اندر برکت دی دعا کرو، اللہ پاک اللہ
اللہ پاک میرے واسطے کافی کر دینا ہے، اللہ پاک مینوں زیادہ میرے واسطے کر دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دعا کی تھی، حضرت ابو ہریرہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دعا کی تھی، آقا علیہ السلام نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے او دے واسطے برکت دی دعا کی تھی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے برکت دی دعا کر کے نبی پاک نے کسے دی سندر نہیں آندا کہ نبی پاک نے بھی کھادا، لیکن نبی پاک نے دعا کی تھی برکت دی، آقا علیہ السلام نے برکت دی دعا کی تھی۔ نال میرے پاک نبی فرماندے ابو ہریرہ جدو بھی اے دے اندروں کھجوراں لینیاں نے ہاتھ مار کے کرنیاں نے، اینو سارا نہیں پلٹانا ہے، اینو مودا نہیں کرنا ہے، اینو بلکہ ہاتھ نال کھجوراں نکالنیاں نے۔ ابو ہریرہ فرماندے اس تھیلے نو میں کر کے رسی پا کے اپنی کمر دے نال بن لیا ہے، جدو بھوک لگدی او دے اندروں ہاتھ ماردا کھجوراں کٹ کے کھا لیندا۔ فرماندے جدو اللہ دے راہ اندر دین دا ویلا آندا ہے او دے اندر ہاتھ ماردا تے اللہ دے راہ اندر صدقہ بھی کر دیندا ہے۔ فرماندے او تھیلا میرے کول نبی پاک دی زندگی دے اندر بھی رہیا، ابو بکر دا دور آیا رضی اللہ عنہ، انہاں دے دور دے اندر بھی میرے کول او تھیلا رہیا ہے، او دے نال میں اپنی بھکھاں اپنی بھوک نو دور کردا رہیا ہے۔ او ہوئی تھیلا عمر فاروق دے دور اندر میرے کول رہیا ہے، عثمان غنی رضی اللہ تعالی عنہما جدو میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دا اے جانثار میرے پاک نبی دا دورہ دماد جدو انہوں شہید کیتا گیا ہے نا، اس وقت تھیلا میرے کولو اے پھٹ گیا ہے، اے گم ہو گیا، مینوں ملیا نہیں، اس وقت میرے کولو ضائع ہو گیا ہے نا۔ فرمایا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے دور تک میرے کول رہا ہے، اے دے اندروں میں اللہ دے راہ اندر بھی خرچ کردا، فرماندے میں کلواں دے صاحب دے نال میں خرچ کردا نہ ہے۔ فرماندے نے میں اگر سارے کلواں دا حساب لگاواں 150 کلو لگ دے، 150 کلو اینیاں میں کھجوراں او دے اندروں اللہ دے راہ اندر خرچ کیتیاں، لیکن میں بھی کھا دیاں، اللہ پاک نے ابو ہریرہ واسطے او کھجوراں نو کافی کر دیتا۔ اینا میرے پاک نبی دیاں دعاواں اندر اثرے، یہ میرے پیارے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے ایسی زندگی گزاری ہے، آقا علیہ السلام دا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سونا تے جاگنا بیان کیتا ابو ہریرہ نے، آقا علیہ السلام دا اٹھنا تے بیٹھنا بیان کیتا ابو ہریرہ نے۔ یہ میرے پاک نبی دے ایسے شاگرد نے جنہاں نے نبی پاک کو تعلیم حاصل کی تھی، شاگردی شاگردہ دی بے شک بجائے، آؤ ذرا توجہ فرماؤ نا، ذرا غور فرماؤ، شاگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے دے بیتی، نظارے دے بیتی، دوارے دے بیتی، دوارے دے بیتی، اشارے دے بیتی۔ اے میرے پاک نبی دے صحابہ، اے میرے پاک نبی دے یار نے نائے، اس واسطے لوگوں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر فاروق رضی اللہ عنہ نے بحرین دا گورنر بنا کے پیارے ابو ہریرہ نو بھیجیا ہے۔ بعض لوگ ابو ہریرہ دی فقاہت، ابو ہریرہ دی سمجھ بوجھتے اے اینا اعتراض کر دے، الزام لگان دے ابو ہریرہ کول کیڑی فقاہت سی، کہندے ابو ہریرہ کیڑے سمجھ بوجھ والے سی، جنہاں نے ابو ہریرہ دی فقاہت تے اعتراض کیتا، اصل اندر میرے پاک نبی دیاں حدیثاں تے اعتراض ہو رہا ہے، میرے پیارے نبی دیاں حدیثاں نو روکیا جا رہا ہے۔ سنو لوگو، اے میرے پیارے ابو ہریرہ دی فقاہت اس قدر زیادہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک دن فرماندے، حضرت ابو ہریرہ سوال کردے نے، سونےو تو آڈی شفاعت دا قیامت والے دن کون حقدار ہوئے گا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے ابو ہریرہ یہ ایسا سوال ہے میں سمجھدا سا انہاں صحابہ وچوں کوئی کرے گا، لیکن تیری فقاہت تے قربان جاواں، سمجھو بوجھ تے قربان جاواں، مینوں تیرے تو علاوہ کسے تے زیادہ امید ہی نہیں سی کہ ابو ہریرہ بڑے بڑے سوال کر کے نبی پاک کو مسئلے پوچھ دے۔ فرمایا امید تے مینوں سارے کولو، لیکن سب تو زیادہ امید
ابو ہریرہ دے کولو، ابو ہریرہ ضرور اس دے بارے کوئی نہ پوچھے گا، ابو ہریرہ ضرور پوچھے گا۔ یہ میرے پاک نبی نو ابو ہریرہ دی فقاہت تے اعتماد ہے۔ ادھر ویکھ میرے پیارے عمر نو اگر میرے پیارے ابو ہریرہ دی سمجھو بوجھ فقاہت تے اگر اعتماد نہ ہوندا، بحرین دا گورنر نہ بنا کے بھیج دے۔ اے میرے پیارے ابو ہریرہ نے زندگی گزاری جنہاں نے ابو ہریرہ دی فقاہت اندر شک کیتا، انہاں دا ایسا اللہ پاک نے دنیا تے عبرت بنا دیتا۔ ایک بندہ کوفے دے اندر، ایک بندہ عراق دے سرزمین دے مسئلہ پوچھن آیا، مسئلہ پوچھدا ہے، مسئلہ دسن والے نے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ دی حدیث بیان کی تھی کہ مسئلے دے مطابق ہے۔ تے حضرت انہیں کیا ابو ہریرہ تے فقیہ نہیں، ابو ہریرہ نو تے سمجھ بوجھ ہی نہیں، تے فوراً آسمان تو سپ گریا، اون دے پیچھے دوڑنا شروع کر دیتا۔ اے بندہ اگے اگے دوڑدا جا رہا ہے، لوگ کہندے نے ظالما توبہ کر لے، توبہ کر لے۔ انہیں جدو ویکھیا ان نسن دا راہ کوئی نہیں، انہیں فوراً توبہ جدو کیتی، اللہ پاک نے فوراً انہوں غائب کر دیتا۔ اے عراق دے خراسان دا بندہ جن نے سوال کیتا، جن نے ابو ہریرہ دی شان دے اندر فقاہت اندر شک کیتا، اللہ پاک نے دنیا والے انہوں دسیا ہے اینا صحابہ دی نگرانی، اینا دی عزت دی حفاظت میں خود آپ کر رہا۔ سواں سے دنیا تے بھی عبرت بناواں گا، آخرت دے واسطے اسی انہاں دے واسطے بڑے بڑیاں لعنتاں، بڑے بڑے نواز سے عذاب تیار کیتے نے۔ سواں سے پیارے ہو ابو ہریرہ رضی اللہ عنہ 57 58 اور 59 ہجری اے تینہ دے مطابق مورخین دے قول نے کہ کوئی کہندا ہے 57 دے اندر فوت ہوئے، کوئی کہندے نے 58 اندر 59 اندر 60 تو پہلے پہلے 3 سالاں دے اندر کس ایک سال اندر فوت پیارے ابو ہریرہ رضی اللہ عنہ ہوئے، اور جنت البقیع دے اندر اللہ پاک نے انہاں دی آخری آرام گاہ نو بنایا۔ اے ایسی آرام گاہ میرے پیاریو جیڑی آرام گاہ ہر ایک نے اپنی آرام گاہ دے اندر جا کی رہنا ہے۔ سن لو میرے پیاریو، سن لو کان کھول کے بہناں تے بھائیوں نی، اس جہان اتے بیٹھنا رہنا نی، پڑھ لو قرآن جے کر مرتبہ لینا نی، اس جہان اتے بیٹھنا رہنا نی، پتہ نہیں موت اج یا کل سر اتے آئی یا، اے چٹھی اسمانو احمد سرور نو آئی یا۔ اس واسطے علم حاصل کرو، نبی پاک دے حدیثاں نو حاصل کرو، آقا علیہ السلام تے نازل ہونے والے قرآن نو حاصل کرو۔ صحابہ نے حاصل کیتا بھوکاں پیاساں برداشت کر کے، لیکن سانو بھی چاہیے مشکلاں برداشت کر کے علم حاصل کریں گے، اللہ پاک ساڈے واسطے بھی بہترین رتبے عطا کرے گا۔ اللہ دے کولوں دعا کرو اللہ سانو بھی ایسا علم دین حاصل کرنا ذوق شوق عطا فرمائے۔ صحابہ کرام نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا، ایسی مثال بنے جنہاں نے نبی پاک کو علم حاصل کیتا ہے، انہاں نے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم دا دین جگہ جگہ تے پہنچایا ہے۔ اج ساڈے اندر بھی دین آیا ہے، انہاں دی وجہ تو آیا ہے۔ اللہ کو دعا کرو اللہ انہاں دے رتبیاں نو اور بلند کرے، اللہ سانو بھی انہاں دے نقشے قدم تے چلائے، اللہ پاک ساڈے واسطے انہاں دیاں دسیاں ہوئیاں باتاں نو رشد و ہدایت دا ذریعہ بنائے۔ انہاں دیاں گلاں تے آ گئیاں، اگر اسی یہ ہدایت نو حاصل نہیں کران گے دنیا تو ایویں ہی جانوراں طرح بے علم ہو کے چلے جائیں گے، پھر ایسی زندگی دا کی فائدہ، ایسی دنیا داری دا کی فائدہ۔ سواس سے علم دین دا حاصل کرو تاکہ قرآن و سنت جیسی زندگی بنے، اور اس دے بعد اللہ پاک ساڈے واسطے دنیا اور آخرت دی بہتری دا سبب بنائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔